حقیقتاً شعر، توجہ کرنی ہے چوہدری اکرام چتھڑ صاحب، ملک عزیز زمان صاحب۔ میں مار کے جی جیہڑے ڈنگ ودا جینا ایں، مغرور نہ بن توں جگ اچ، اللہ ککھ توں ہی راکب پھد لیندا ای، بے ایمانی کر نہ وگ اچ۔ اور ہے بھارا بار قبر دا اوکھا، جو سچ ہوندا ای کملیا سگ اچ، جے ماں پیو نوں راضی کر نہ سکیو تاں توں خود ونج پونا اے اگ اچ۔ ملکوں مشاعرہ بنا کے جاساں، سال یاد رکھسو۔ اوہدے شہر اچ ونجنا اے، بھاویں ٹر نہیں سکدا۔ مینوں کوئی اپڑا کے ہٹاوے۔ اوہنوں راکب دیر نوں آئیندے ساہ، اوہدا شہر وکھا کے ہٹاوے۔ اور ہن کلیاں رہن دی او پونجو چس نہیں آندی۔ او گل صاحب، ہن کلیاں رہن دی او پونجو چس نہیں آندی۔ جو اوہدے کول بہا کے ہٹاوے، نالے اوہنوں آکھے، آئے بندہ تیتھوں پھٹ کے رہ نہیں سکدا، ایہا گل سمجھا کے ہٹاوے۔ میرا بھرا مہر مشتاق احمد سندا صاحب حال مقیم دبئی، جناب حاجی سفیان بتلو صاحب حال مقیم سعودی عرب، حاجی شوکت عباس مانی سیال صاحب حال مقیم سعودی عرب، دوہڑا اے بھائی رمضان کھمان صاحب، عابد چلرٹ صاحب، چوہدری اکرام چلرٹ صاحب۔ سچ ٹھیک اے، بخت دے ماسے نہ سہی، تہاڈے کول تاں بھائیا تولے ہوئے۔ او مینوں کھا گئی راکب دھپ غربت دی، گل نت غربت دے چولے ہوئے۔ اوئے اللہ واسطے نال رلائی وتو ہا، اللہ واسطے نال رلائی وتو ہا۔ تہاڈے ہجر دے وچ اساں کولے ہوئے۔ چوہدری اکرام چتھڑ ساہیوال توں۔ تہاڈے ہجر دے وچ اساں کولے ہوئے۔ او مینوں ہک وی سجن نہ پچ سکیا، تہاڈے کول تاں اج کل ٹولے ہوئے۔ چٹے کپڑیاں آلے دوستا، تیرے ہاسے دی سونہہ، تیرے پاسے دی سونہہ، اتوں اتوں تیرے نال یاری وی نہیں۔ تیریاں اداواں دی سونہہ، تیریاں وفاواں دی سونہہ، تیتھوں کرنی میں کئی شے پیاری وی نہیں۔ اور تیرا نازک بدن، او توں ایں 14ویں دا چن، مکھ میتھوں توں دلبر لکاویں وی نہ۔ اور تیری ترچھی نظر میتھے کر گئی اثر، دل قابو میرا میتھوں ہویا وی نہ۔ پیراں تے وت میں کملا کھلویا وی نہ۔ مینوں راکب دیوانہ بنا چھوڑیا ای، اوئے نالے پیار دے پوڈر تے لا چھوڑیا ای۔ جیو یامین اچکزئی حال مقیم بلوچستان۔ نالے پیار دے پوڈر تے لا چھوڑیا ای۔ اوئے بندہ ٹھیک اے، تیتھے اعتبار ہو گیا اے۔ او مینوں دلبر تیرے نال پیار ہو گیا اے۔ حاجی حیات بھٹی صاحب، بالخصوص تہاڈے نال ہک شعر۔ اللہ اذناں دیوے تینوں تے کئی شے نہ مکی، او میری راکب روز دعا اے۔ میری شاعری دا توں مل گھت سٹیا اے، تینوں واقعی شوق صفا اے۔ اور اللہ ساہ ساہ تیرے ہور ودھاوے، جو تیرے گھر دا سوہنا راہ اے۔ او تیرا شینہہ آلا دل اے، قسم خدا دی، او تائیں بشر دی جو وفا اے۔ بھائی جان، اگر تہاڈا شوق ہے تاں ہور میں مشاعرہ سنائینا، نہیں تاں بڑا قلیل ٹائم ہے۔ میں لالچ کدی نہیں کیتا سٹیج تے جا کے بھائی میں کلا بندہ لگ رہا۔ اگر تہاڈا شوق ہے تاں تاڑی مارو، میں ہور سنائینا۔ ملک عزیز اعوان صاحب، بھائی ناصر اعوان صاحب۔ ملک اسحاق، توں اتھائیں رہنا ہے، بھرا میرا تے میں اتھائیں ہے توں ہے۔ ملک عمر، دوہڑا سنیں۔ ساری زندگی پیار اچ لدھا ہی کجھ نہیں۔ جیہڑے ڈر ہن راکب او ہو گئے۔ او ساڈے بارے نیت ملوٹی دے اتے فیصلے یار کلو ہو گئے۔ اور میرے پیار دی فصل تباہ ہو گئی، تہاڈے منے آئے ڈھیر پلو ہو گئے۔ سجنا ہجر دی ڈانگ پیوائی جو میرے دل دے ٹوٹے دو ہو گئے۔ چوہدری کلام چتھڑ صاحب، سچ بخت وی ہا تے ہا ملک توں وکھرا۔ اللہ سائے جے کرم کما چھوڑے، سارے ترکے اپنی زندگی دے او ناویں سجن دے کملے لا چھوڑے۔ بس فرق اے بختاں ڈھلیاں دا، انہاں اپنے ظرف وی کھا چھوڑے۔ او ساڈے دتے ہوئے راکب پیار دے تحفے، انہاں گھر توں باہر بھگا چھوڑے۔ بھائی عباس چتھڑ صاحب ساہیوال توں، جناب آصف چتھڑ صاحب ساہیوال توں، دوہڑا سنے۔ کل پیو دی پتر کریندے ڈٹھن، بھائی رمضان کھمان صاحب، کل پیو دی پتر کریندے ڈٹھن، ہائی بابا 90 سال اچ۔ کئی لوگ پیو نوں انج سمجھیندن جویں لکڑ پرانی ٹاہل اچ۔ بندے راکب تھڑک ایمان توں گئے، ودے پیو نوں آہدن کاہل اچ۔ کیہڑی گل؟ او راتی اپنی مجھ نہ چھٹ جاوے، منجی گھد کے ستا کر مال اچ۔ ہن رو نہیں رنیاں کے بندا اے، جدوں درد ونڈاونے کائے نہیں۔ جویں اگے ہائیں لوٹ توں رس ویندا، او تینوں یار مناونا ای کائے نہیں۔ اور ہے کملا راکب بھج پوندا اے، جو تیرا دل ولچاونا ای کائے نہیں۔ او دے اجن کھلوتا ای رل کون کا،